منے دے ہن مسلمان علی مولا مولا ہی منے دے صرف مسلمان منے دے صرف مسلمان ایہو فرمان آقا دا ایہو فرمان آقا دا غدیرن در سوڑا شاگے غدیرن در سوڑا شاگے فقط مولا علی کے آگیا وہ شیر تیرا کروڑ پجے سے مولی سٹے چھوڑ کے بھائی نعرہ حیدری شمسی صاحب یہ بچن تھے آسے وہ ہے کہ دھار ہو چھے واقعی میں دے کچھ گوری ہوئی میں کہ قسمت اپنی سیدہ اپنی دے وہ شیر سنا مر لگا چھندے گھر دے اندر پلگی نبوت نے